حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پیارے آقا علیہ السلام ایک مرتبہ مسجد نبوی شریف دے وچ تشریف لے آئے کس طرح تشریف لے آئے نے آپ فرماندے نے حضور دا ایک بازو مبارک حضرت ابو بکر دے مونڈیاں تے سی حضرت عبداللہ ابن عمر فرماندے نے حضور جدوں مسجد نبوی شریف دے وچ تشریف لے آئے اسی ویکھیا حضور دا ایک بازو مبارک حضرت عمر حضرت ابو بکر دے مونڈے تے وے تے دوجا بازو مبارک حضرت عمر فاروق اعظم دے مونڈے تے سی حضرت عبداللہ ابن عمر فرماندے نے حضور جدوں آئے حضور نے فرمایا میرے صحابہ اے منظر یاد رکھ لو اے منظر تسی آخری باری نہیں ویکھیا اے تسی ایک باری پھر ویکھو گے صحابہ نے کیتی یا رسول اللہ کدوں ویکھاں گے کتے ویکھاں گے میرے آقا علیہ السلام نے فرمایا اے منظر جڑا تسی اج ویکھیا اے تسی قیامت والے دن حشر دے میدان دے وچ ایک باری پھر ویکھو گے جویں اج میں مسجد نبوی شریف دے وچ ابو بکر تے عمر دے مونڈیاں تے بازو رکھ کے آیا ہاں میں میدان حشر دے وچ بھی انج ہی داخل ہو جاواں گا میدان حشر دے وچ جدوں آواں گا تے انج ایک بازو مبارک حضرت ابو بکر دے مونڈے تے ایک بازو مبارک حضرت کسی آکھیا سی نا محشر میں منکروں کے چہرے دیکھنے والے ہوں گے محشر میں منکروں کے چہرے بلکہ میں نے کہہ دیا محشر میں منکروں کی بوتیاں دیکھنے والی ہوں گی کہ ابو بکر و عمر آئیں گے جب رسول خدا کے ساتھ ابو بکر اور عمر آئیں گے جب رسول خدا کے ساتھ انہاں دا کی بنے گا کہ جڑے ساری زندگی انہاں دے خلاف زبان درازیاں کردے رہے نے اور جدوں میرے آقا علیہ السلام حضرت ابو بکر تے عمر نو انج جنڈی پھڑ کے تے مونڈے تے ہاتھ رکھ کے میدان محشر دے وچ لے کے آون گے پھر منکراں دے ذرا چہرے ویکھیو نا پھر انہاں دے چہریاں دا کی حال ہوے گا تو حضرت عبداللہ ابن عمر فرماندے نے میرے نبی نے فرمایا میرے صحابہ یہ منظر یاد رکھ لو کہ آج آخری باری نہیں ویکھیا ایک باری پھر ویکھو گے یا رسول اللہ کدوں ویکھاں گے فرمایا جدوں حشر دا دن ہوے گا نا تے میدان محشر دے وچ جدوں میں آواں گا فرمایا اس ویلے اسے حال دے وچ میں میدان محشر دے وچ داخل ہو جاواں گا اچھا بولو سبحان اللہ